إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم إنما كان قول المؤمنين إذا دعوا إلى الله ورسوله ليحكم بينهم أن يقولوا سمعنا وأطعنا وأولئك هم المفلحون سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات
تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لاجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ہے، ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے صاحبوں اور ساتھیوں، گزشتہ جمعہ پیغمبر علیہ السلام دی اتباع اور اطاعت دے متعلق میں پڑھایا سی، او دا کافی حصہ تشنا رہ گیا سی، باقی رہ گیا سی۔ چونکہ گزشتہ جمعہ میں نہ پڑھا سکیا اور اج دا یہ مبارک اور مقدس خطبہ جمعہ جس کا عنوان ہے اطاعت اور اتباع رسول صلی اللہ علیہ وسلم۔ گائے جدو اپنے بچے نو جنم دیندی ہے نا، گاں انہوں زبان نہ چٹ کے صاف کر دی ہے اپنے بچڑے نو۔ زمیندار کول بیٹھا ہوندا ہے، وہ بھی گاں دے بچڑے نو صاف کرتا ہے تے وہ گل چ رسی لے کے نہ پا کے تو انہوں کلے نہ بن دینا۔ وہ جڑی حویلی ہے چار دیواری ہے، وہ دے اندر اور بھی کئی قسم دیاں گاواں موجود نے جیڑیاں اس بچڑے نالوں آلہ نسل دیاں نے، اس بچڑے دی ماں نالوں زیادہ قیمتی نے۔ لیکن زمیندار جدو گاں دے اس بچے نو چھڑدا ہے، وہ بچہ 100 گاں دے وچوں اپنی ماں لب لیندا ہے، وہ سیدھا جاندا ہے تے اپنی ماں کول جاندا ہے، کسے ہور گاں کول نہیں جاندا۔ سیدھا ماں کول جان دی وجہ تو نا گاں دے اس بچڑے نو عربی دے اندر طبیعہ کیا جاندا۔ طبیعہ دے وچوں ہے لفظ اتباع۔ کلمہ بریلویاں نے بھی اسی نبی دا پڑھے، دیوبندیاں بھی اسی نبی دا پڑھے، اہل حدیثاں دا تے ہے ہی ایک، انہاں دے اودے ہی پڑھنا، سارے نے ایکو نبی دا کلمہ پڑھے۔ کلمہ پڑھن تو بعد ساڈے سامنے کئی پک ڈنڈیاں موجود نے، کئی سڑکاں موجود نے، کئی دروازے موجود نے، کئی ذاتاں موجود نے، کئی جماعتاں موجود نے، بڑے بڑے پیر، بڑے بڑے مفتی، بڑے بڑے امام موجود نے۔ لیکن کلمہ پڑھن تو بعد جنہیں پیغمبر دی رسالت اور آپ دی نبوت نو صحیح معنی اچ منیا ہے، وہ دنیا دیاں ساریاں پک ڈنیاں چھڈ کے، دنیا دے سارے دروازے چھڈ کے، دنیا دیاں ساریاں جماعتاں چھڈ کے، دنیا دیاں ساریاں ذاتاں چھڈ کے، دنیا دے ساریاں گدیاں چھڈ کے وہ سیدھا جائے گا تے محمد دے دروازے تے جائے گا صلی اللہ علیہ وسلم۔ جس دروازے تے موٹی سرخی لکھی ہے من اتانی داخل الجنہ، جن نے میری اطاعت کر لئی وہ ڈائریکٹ جنت چ داخل ہو گیا۔ ہن جنت لبنی ہے تے کسے امتی دے دروازے تو نہیں لبنی، کدے دروازے تو لبنی ہے؟ نبی دے دروازے تو لبنی ہے۔ جے کو بندہ آکھے نا میں فلاں امام دی بات من کے، فلاں امام دی تقلید کر کے، فلانے پیر دا لڑ پھڑ کے، فلانے پیر دی بیعت کر کے، فلانے گدی نشین دا مرید بن کے
تے منو جنت مل جائے ورکا پاڑ چھڑے، کیونکہ زبان نبوت دا اعلان ہے من اتانی دخل الجنہ، جن نے میری اطاعت کی تھی وہ ڈائریکٹ جنت سے داخل ہو گیا۔ میرے بھائیو، اے ہی میرا مسلک منہج دعوت پیغام ہے، اپنے ذہن دیاں تختیاں تے منقش کر کے لے جائیے اور قرآن دا فیصلہ نوٹ فرمائیے۔ اللہ پاک فرماندے نے انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا وَأَطَعْنَا وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ فرمایا جدو پیغمبر دی حدیث آ جائے، نبی دا حکم آ جائے، نبی دا فرمان آ جائے، نبی علیہ السلام دے فرامین آ جان، تے مومنی کوئی گل کہندا ہے اَن یقولوا سمعنا وَأَطَعْنَا۔ لاہور دے باسیو، دنیا دے ہر بندے دی گل چھڈی بھی جا سکتی ہے، منی بھی جا سکتی ہے، ہر بندے دی گل نو چھوڑیا جا سکتا، چھڈیا جا سکتا ہے۔ میں تے کہاں گا حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ، حضرت امام شافعی رحمت اللہ علیہ، حضرت امام مالک رحمت اللہ علیہ، حضرت امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ، انہاں دیاں گلاں نو چھوڑیا بھی جا سکتا ہے تے منیا بھی جا سکتا ہے۔ کیوں؟ انہاں دیاں گلاں غلط بھی ہو سکدیاں نے تے صحیح بھی ہو سکدیاں نے۔ دنیا چی کوئی ہستی میرے محمد دی ذات ہے جدی گل نو چھڈیا نہیں جا سکتا، منیا جا سکتا ہے۔ کوئی ہستی ہے نا، بولیے بولیے، گوڑے چھڑ دیو، کوئی ہستی ہے جدی گل نو منیا جا سکتا ہے۔ قرآن کہہ رہے ہیں وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ وَيَخْشَ اللَّهَ وَيَتَّقِهِ فَأُولَئِكَ هُمُ الْفَائِزُونَ۔ فرمایا جن نے اللہ دے رسول دی اطاعت کر لئی، اللہ تو دے رسول دی، اللہ دے کولوں ڈر گیا ہے، بس یہی لوگ کامیاب نے۔ پیچھے کیا وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ، یہی لوگ فلاح پان والے نے جنہ اپنیاں خواہشات نو، اپنی دنیا نو پیغمبر دی حدیث دے پیچھے ٹھکرا دیتا ہے، یہی لوگ کامیاب نے۔ اجے بھی سمجھ نہیں آئی؟ میں قرآن دا ایک اور مقام سنا دیاں وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ يُدْخِلْهُ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا ذَلِكَ الْفَوْزُ الْعَظِيمُ۔ جنہاں نے اطاعت کر لئیے اللہ تے دے رسول دی، اللہ قیامت دے دن انہاں نو جنت چ داخل کرے گا جدے اندر نہراں چل دیاں نے۔ اللہ اللہ ہمیشہ ہمیشہ اوتھے رہن گے۔ ذالک الفوز العظیم، یہی لوگ کامیابی دے اندر نے۔ کتے اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا۔ جنہیں اللہ تو دے رسول دی گل من لئی ہے، اللہ تو دے رسول دے آنکھیں لگ گیا ہے، فرمایا ہے قیامت نو بہت بڑی کامیابی دے اندر ہوئے گا۔ آئیے میں قرآن پاک دا ایک اور مقام سناواں۔ اللہ فرماندے نے الذین یتبعون الرسول، اچھی کہہ دیو، الذین یتبعون الرسول النبی الأمی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل یامرہم بالمعروف وینہاہم عن المنکر ویحل لہم الطیبات ویحرم علیہم الخبائث ویضع عنہم اسرہم والاغلال التي كانت عليهم فالذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون۔
ہن ترجمہ سن لو، الذین یتبعون الرسول النبی وہ لوگ جڑے اتباع کردے نے اس نبی دی جڑا امی ہے، امی نبی دی اتباع کردے نے۔ امی انہوں کیا جاندہ ہے جڑا کسے انسان کولوں نہ پڑھیا ہوئے، ڈائریکٹ رب رحمان دے کولوں پڑھیا ہوئے، وہ نبی ہوئے جدے آن دیاں تمہ تورات تے انجیل دے اندر پہ چکیاں نے۔ وہ نبی دی خوبی ہے وے برائی تو منع کرنا ہے، نیکی دی طرف دعوت دینا ہے، حرام تو بچانا ہے، حلال کھوانا ہے۔ فرمایا فالذین آمنوا تواڈے گناہاں دے بوجھ بھی لانا ہے، وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ تواڈے گناہاں دے بوجھ لانا ہے۔ بس وہ لوگ جڑے ایمان لے آئے، جنہ اس پیغمبر دی عزت کیتی ہے، جنہ اس پیغمبر دی مدد کیتی ہے، وَاتَّبَعُوا النُّورَ الَّذِي تے جنہ نے پیروی کیتی ہے اس نور دی۔ سبحان اللہ۔ نور تو مراد کی ہے؟ بولیا جے بولیا قرآن ہے۔ نور تو مراد کی ہے قرآن کی ہے، بولو قرآن ہے تے نبی دا، اوہ حدیث بھی نور ہے تے قرآن بھی نور ہے، کیونکہ قرآن بھی آسمان تو نازل ہویا ہے تے حدیث بھی آسمان تو نازل ہوئی ہے۔ قرآن بھی اللہ دی وحی ہے، حدیث بھی اللہ دی وحی ہے۔ قرآن بھی منظم من اللہ، حدیث بھی منظم من اللہ۔ قرآن بھی لا ریب ہے، حدیث بھی لا ریب ہے۔ قرآن بھی بے عیب ہے، حدیث بھی بے عیب ہے۔ قرآن بھی برحق ہے، حدیث بھی برحق ہے۔ قرآن بھی لا شک ہے، حدیث بھی لا شک ہے۔ قرآن تا منکر بھی کافر ہے، حدیث تا منکر بھی کافر ہے۔ ایک بندہ آندہ ہے میں قرآن ماننا حدیث مانتا ہی نہیں، وہ اپنی عقل دا علاج کرائے۔ صرف قرآن نہیں، قرآن تے حدیث ازل تو دو ہی کتاباں نے تے قیامت تک دو ہی رہنیاں نے۔ کیوں جی؟ اکھاں کنیاں دیتیاں نے تھانوں رب نے؟ جنہ دیے دو نے وہی بولیا جے۔ کان کنے جے؟ کان دو نے تے اکھاں بھی، ہاتھ بھی دو نے تے پیر بھی، تے اسی دو چو پیدا ہوئے ہیں، ایک ماں تے ایک تیسرا بندہ کوئی ہے؟ بولو تیجار رلیا نہیں تے چگا، بول دے رہی ہونا، تیسرا رلیا نہیں تے چگا گلیا نہیں۔ اب ایک لے دو دو ہی نے، بستیاں بھی دو نے، ہستیاں بھی دو نے، کتاباں بھی دو نے۔ تے قرآن آندہ وَاتَّبَعُوا النُّورَ الَّذِي فرمایا او لوگ جنہ نے انزل معہو جڑا نازل کیتا گیا آمینہ دلال دے اتے، ایک قرآن ایک حدیث دی اتباع کیتی ہے۔ اجے بھی سمجھ نہیں آئی؟ میں قرآن پاک دا ایک اور مقام سنان لگا ہاں۔ اللہ فرماندے نے وَأَطِیعُوا اللَّهَ وَالرَّسُولَ لَعَلَّكُمْ تُرْحَمُونَ۔ اطاعت کرو اللہ تے دے رسول دی، تھوڑے تے رحم کیتا جائے۔ یہ دا مطلب ہے نبی دی اطاعت اللہ دی رحمت دا سبب بن دی ہے۔ اجے بھی سمجھ نہیں آئی؟ میں قرآن دا ایک اور مقام سنان لگا ہاں۔ اللہ فرماندے نے وَرَحْمَتِي وَسِعَتْ كُلَّ شَيْءٍ فَسَأَكْتُبُهَا لِلَّذِينَ يَتَّقُونَ وَيُؤْتُونَ الزَّكَاةَ وَالَّذِينَ هُمْ بِآيَاتِنَا يُؤْمِنُونَ الَّذِينَ يَتَّبِعُونَ الرَّسُولَ النَّبِيَّ الْأُمِّيَّ الَّذِي اللہ اللہ قرآن دیا آیتاں دینی ہے۔ پورا جمعہ ہی اگر میں قرآن ہی پڑھتا رہا نا کہ میں اینا کو قرآن لے کے آیا، جمعہ دا ٹائم مک جائے قرآن نہ مکے۔ غلطی سمجھ آ رہی جی کوئی نہ؟ قرآن دے اندر اللہ نے کھل کے کیا ہے اطیعوا اللہ واطیعوا الرسول، اطاعت کرو اللہ دے رسول دی۔ تو میں تھانوں یاد ہونا ہے میں جمعہ کیا سی، میں قرآن دے کسے پارے چاہیے بکھاؤ نا امام ابو حنیفہ دی اتباع اور اطاعت کرو، وہ بکھاؤ تے صحیح۔ یہ تے کہیں دے ہو کہ امام ابو حنیفہ دا قول نہ چھڑو قرآن چھڑ دیو، یہ تے کہیں دے ہو حدیث چھڑ دیو قول نہ چھڑو۔
بڑے بے تڑک ہو کے کہیں دے. میں اگلے دن فیض الباری مولانا انور شاہ کاشمیری دیوبندیاں دے بہت بڑے امام نے فیض الباری بخاری دی شرح لکھی. بھٹ صاحب حیران ہو جاؤ, آندے نے 16 سال تک میں ایک وطر والی حدیث دا رد کرتا رہا, میرے کو ایک وطر والی حدیث دا رد نہیں ہوا. اور دنیا تو مولانا انور شاہ کاشمیری جان لگے نے تے ایسرا سینے تے بخاری رکھی ہے, کہندے نے اللہ معاف کر دیں, پوری زندگی تیرے نبی دی حدیث دا رد کر دیں گزر گئی, اللہ معاف کر دیں. لیکن میں کہنا اللہ تیرا شکر ہے اہل حدیث دے ورثے چ حدیث دا دفاع آیا, حدیث دا رد نہیں آیا. اہل حدیث علماء حدیث پڑھاندے نے, سکھاندے نے, لوکاں تک پہنچاندے نے. نظر اللہ یوم القیامہ, میرے نبی نے دعا کی تھی اللہ انہاں چہریاں نو ترو تازہ رکھی جڑے حدیث سن دے نے تے حدیث لوکاں نو یاد کرا دے. خدا دی قسم ساڈے علماء دے چہرے ویکھو ترو تازہ, روحانیت ٹپک رہی ہے, للہیت ٹپک رہی ہے. ساڈے چہریاں تے نورانیت اس واسطے وے اسی پیغمبر دی حدیث سنانے بھی ہیں, پڑھانے بھی ہیں, لوکاں تک پہنچانے بھی ہیں. نبی علیہ السلام نے فرمایا سی اللہ انہاں چہریاں نو ترو تازہ رکھی, اور انشاءاللہ ترو تازہ ہی رہنے اور اونچی کہو انشاءاللہ. سنن ابن ماجہ کتاب النکاح, حضرت مغیرہ بن شعبہ کہہ دے رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے کول بیٹھے نے تے آندے نے محبوب آقا فرماندے نے مغیرہ شادی ہو گئی. تے مغیرہ آندے نے نہیں اللہ دے رسول شادی تے نہیں ہوئی, او انصاریاں دا ایک کارے ہوتے میری گل چل دیئے بھئی. آقا فرماندے نے جدے نہ تیرا نکاح ہونا او عورت ویکھی آ, اللہ دے رسول ویکھی تے نہیں, فرمایا ایک نظر ویکھ لینی سی تے تیری محبت ہور ود جانی سی. گھنٹہ پیکج نہیں گیا, جڑے گھنٹہ 2 گھنٹے لگے رہندے نے, یہ جڑے گھنٹہ پیکج پہلو لاندے نے بعد چ لترو لتری چھیتی ہو جاندے نے, بولدے نہیں کیونکہ وہ گھنٹہ پیکج پہلو چ لگ گئے ہوندے نے, ساریاں گلاں تے پہلو ہی مکا لیندے نے. کیوں پا پرویز ساریاں گلاں پہلو ہی مکا لیندے نے. اللہ اکبر. مغیرہ بن شعبہ نے فجر دی نماز پڑھی ہے تے سدھے جاندے نے اپنے انصاری دے گھر جا کے دروازہ کھڑکایا, اگوں آواز آندی ہے کون؟ میں جی مغیرہ وہاں کدھر آیا؟ مغیرہ کیویں آیا؟ آندا میں اندر بہ کے دساں گا کدھر آیا, باہر تے نہیں دسنا. اندر چھوٹا جہا ویڑا ہے وہ دے اندر 2 چارپائیاں ڈٹھیاں نے, ایک چارپائی تے آندے نے میری ساس بیٹھی ہے تے دوجی چارپائی تے میں بہ جانا وا. تے انصاری صحابی ہے, انصاری پردے دے معاملے چ بڑے سخت سن. تے انصاری صحابی نے نہیں پوچھیا صبح دا ٹائم ہے ناشتہ چلے گا گرم چلے گا کہ ٹھنڈا چلے گا, نانا آندے مغیرہ تو لین کی آیا؟ فرمایا جس بیٹی نہ میرا نکاح ہونا ہے میں تھوڑی وہ بیٹی لین ویکھن واسطے آیا. تو انصاری صحابی آندا ہے مغیرہ تینوں پتہ نہیں اسی انصاریاں تے پردے دے معاملے چ بڑے سختاں, تیری جرت کیویں پئی ہے میرے گھر چاؤن دی؟ تینوں پتہ نہیں ساڈیاں روشاں خاندانی کی نے, تو کیوں آیا ہے؟ تیری جرت کیویں پئی ہے میرے گھر چاؤن دی؟ اے صحابی غصے نہ بولنا شروع کر دیندا ہے تے مغیرہ آندے نے او چپ تے کر نہ, پہلو میری گل تے پوری سن لے, میں آپ نہیں آیا مینوں آمنہ دے لال نے بھیجیا, میں آپ نہیں آیا مینوں جگاں دے پیر نے بھیجیا. جب آقا دا نام آیا نا یہ ایویں سر جھک گیا, زبان چپ ہو گئی. اللہ اللہ ایک رنگ جا رہا تے ایک آ رہا, ایدہ نام مسلمانی جے انہوں مومن آندے نے. جس لڑکی دا نکاح کرنا سی نا صحابی بھی چپ تے صحابیہ بھی چپ. وہ لڑکی اندروں نکلی تے آن کے نا ماں دے کول چارپائی تے بہ گئی, چہرہ انہیں دیوار ول کر لیا, کمر مغیرہ ول کر لی تے پردے جو بول کے آندی ہے مغیرہ میں تینوں اللہ دا واسطہ دینی ہاں, اٹھ کے چلا جا جے تینوں اللہ دے رسول نے نہیں بھیجیا. اسی خاندانی لوگ ہاں, ساڈیاں روشاں بڑیاں سخت نے, پردے دے معاملے چ بڑے اسی سخت ہاں.
جیڑی ذہن تو لے کے آیا وہ نہیں حل ہو سکتا. مغیرہ آندے نے نہیں نہیں میں آپ نہیں آیا, منو واقعی اللہ دے رسول نے بھیجے ہے. تے اے جڑی لڑکی ہے اپنی چار پائی تو اٹھ پیندی ہے, آندی ہے مغیرہ تینوں اللہ دے رسول نے بھیجے ہے تے پھر گواہ بن جا, میں اپنیاں خاندان دیاں روشاں نوں ہی توڑ دینی ہاں. میری ماں ناراض ہوندی ہے ہو جائے, میرا باپ ناراض ہوندا ہے ہو جائے, میرا خاندان چھٹ دے تے چھٹ جائے, میں نبی دی حدیث تو اپنی عزت تے غیرت نو قربان کر دینی ہاں. اپنے چہرے تو پردہ پرا کر دیتا ہے. فرمایا مغیرہ میرا چہرہ ویکھ لے, کیوں؟ جا کے میرے محبوب نو کہہ دیں اَن یقولوا سمعنا وَأَطَعْنَا وَأُولَئِکَ هُمُ الْمُفْلِحُونَ. اینو آندے جے مومن. کڈا وڈا مسئلہ پردے دا اتارنا, لیکن نبی دا فرمان آیا, آقا دی حدیث آئی ہے, نبی دا حکم آیا, سارا کچھ چھٹ دیتا ہے, پیغمبر دی حدیث نو مقدم رکھے. ہن اسی آنے نا داڑیاں رکھو, تے پتہ سانو کیا, سانو داڑھی سونی نہیں لگدی جی, رکھیے کیویں؟ میں کہا ہاں موڈے تے رکھی. کوئی آندا جی میں داڑھی رکھ لی مینوں رشتہ کہے نہیں دینا. اج جنہ داڑیاں رکھیاں نے یہ 4-4 5-5 لئی پھردے نے, تینوں کیوں نہیں دینا بھائی؟ پیغمبر دی سنت چ حسن ہے, داڑھی منان چ حسن نہیں, داڑھی رکھن چ حسن ہے. یار دنیا تو جانے ہاں تے کفن چو منہ باہر کڈیا ہوندا ہے کہ نہیں؟ کیوں کڈیا ہوندا ہے؟ فلاں سارے آن کے منہ ویکھن تے کوئی بھرا باہر ہوئے نا, اتوں فون کردا میرے ہن تک دفن نہ کریا جے میں منہ ویکھنا. اتوں آواز آندی ہے دنیا تو آیا سیں تے سارے تیرا منہ ہی ویندے سن, جدوں قبر چاہے گا میں رب نے بھی تیرا منہ ویکھنا, تیرا منہ بھی میرے نبی دی سنت دے مطابق ہے وے کہ نہیں؟ قیامت دا دن ہوئے گا, میرے آقا حوض کوثر تے کھڑے ہون گے, تے میرے پیغمبر کو کیڑا منہ لے کے جائیں گا. ایتھے تے 2 حصائی سپاہی آئے نے, فوجی نے, باہر دے ملک چو مدینے چاہے نے, انہاں دیاں داڑیاں منیاں نے, تے میرے نبی نے فرمایا انہاں نو لے جاؤ, میں محمد نے انہاں نو ویکھنا بھی نہیں. ہجے وہ عیسائی نے, مسلمان نہیں. عیسائی داڑھی منا کے اندے آقا ویندے ہی نہیں, مسلمان داڑھی منا کے حوض کوثر تے جائے گا, نبی تینوں پھڑ کے سینے نہ لان گے. بول دے نہیں ہونا, لسنس ہونا ہے پھر پانی لبنا ہے. بھائی عثمان دھیان نہ سونا ہے, لسنس ہونا ہے تے پانی لبنا ہے. جے لسنس نہ ہویا تو پھر پانی نہیں ملنا. اس واسطے میرے بھائی نبی دا حکم آئے, پیغمبر دا فرمان آئے, تے کی کہنا ہے اَن یقولوا سمعنا وَأَطَعْنَا وَأُولَئِکَ هُمُ الْمُفْلِحُونَ. قرآن دا ایک اور مقام سن لے, نبی دی اطاعت کر کے دنیا تو چلا جا, قیامت نو تیرا ساتھ کنہ نہ ہوئے گا. وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِکَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِکَ رفیقا. آؤ نا پیرے پیغمبر دی حدیث ہے, مشکات میرے سامنے میں حدیث دی کتاب, حضرت عبداللہ بن عمر اس حدیث دے راوی نے آندے نے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا یومن احدکم حتی یکون ہواہ تبعا لما جئت بہ. آقا فرماندے نے اس وقت تک بندہ مومن نہیں ہو سکتا جب تک اپنی خواہشات نو نبی دے تابع نہ کر دے.
کیا ساری خواہش ہی ہے نا، خواہشات داڑھی منانی نہیں. کئی بندیاں نے منڈیا نے نا اتوں اے نو پھر اتوں اے نو عجیب قسم کا ڈیزائن بنایا ہوتا ہے. وہ جے نائی نے الو دے چرخے. چلو تو داڑھی نہیں رکھنی، کم سے کم پیغمبر دی سنت دا مذاق تے نہ بنا. ہمیں نہیں منہ تے کئی ڈیزائن بنائے ہوندے نے. تو نہیں رکھنی تے پیغمبر دی سنت دی بے حرمتی تے نہ کر. فرمایا بندہ مومن نہیں جڑا اپنی خواہشات نو پیغمبر دی حدیث اور آپ دی سنت دے تابع نہیں کردا. پیغمبر نے فرمایا بندہ مومن نہیں. اے حدیث میرے سامنے میں. آئیے ذرا غور کیجئے. حضرت امام حسن بصری سب کہہ دے رحمت اللہ علیہ. حیران ہو جاؤ وہابیو، امام حسن بصری کون نے؟ 200 صحابہ دے شاگرد نے. 200 صحابہ امام حسن بصری دے استاد نے، کبائر تابعی. اللہ اکبر. یہ نکلے تبلیغ واسطے، دین سکھان واسطے. ایک جگہ تے انہوں نے مسئلہ بیان کیتا. ایک بندے نے سوال کر دیتا وچ اٹھ کے، جی امام تے مقتدی کلا ہوئے تے مقتدی کدھر کھلوئے؟ حضرت امام حسن بصری رحمت اللہ علیہ فرمان لگے نبی پاک نے سجے پاسے نو ترجیح دیتی ہے تے مقتدی جڑا وہ سجے پاسے ہی کھلوئے. گل دی سمجھ آ رہی ہے نا؟ جدو امام تے مقتدی کلا ہوئے، بندہ ایک جماعت کرانی ہے تے مقتدی جڑا وہ سجے پاسے کھلوئے. سجے پاسے نو آپ نے ترجیح دیتی. مقتدی دے سجے پاسے امام کھلوئے گا. یہ حضرت امام حسن بصری نے مسئلہ کر دیتا. مقتدی کھبے پاسے کھلوئے گا، امام یہ مسئلہ پوچھیا ہے تے حضرت امام حسن بصری نے مسئلہ دس دیتا ہے کہ مقتدی کھبے پاسے، امام سجے پاسے، کیونکہ سجا پاسا ہی افضل ہے. حضرت امام حسن بصری نے مسئلہ کیتا ہے تے جدھر بیبیاں سن، بیبیاں دے وچوں ایک بی بی بول پیندی ہے، آندی ہے امام صاحب پہلو میری گل سن لو، میں بھی عبداللہ بن عباس دی شاگرد ہاں. عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا جی میں تہجد دے نفل نبی نہ کھلو کے پڑے نے پہتے میں نبی دے کھبے پاسے کھلوتا سا، منو نبی نے کان تو پھڑ کے اپنی بیک سیر تو اپنے سجے پاسے کیتا سی. کون بولی یہ؟ عورت. تے نہیں کیا بی بی چپ کر کے بھائیا میں جو مسئلہ دسیا ٹھیک ہے؟ نہیں. حضرت امام حسن بصری نو جدو عبداللہ بن عباس دی قول اور حدیث سنائی کہ عبداللہ بن عباس دی میں شاگرد ہوں، عبداللہ بن عباس کو میں پڑھتی رہی ہوں. عبداللہ بن عباس نے کیا کہ میں نبی دے کھبے پاسے کھڑا ہویا، آپ نے کان تو پھڑ کے بیک سائڈ تو سجے پاسے کیتا. امام حسن بصری کی آندے نے لوگو میری بات سن لو، میں تھانو دین سکھان آیا سا لیکن میں اس عورت کو دین سیکھ کے جا رہا ہوں. اہم مسئلہ کہہ لے حدیث یہ تھے حدیث نہ ہو اندھا ٹھیک ہے. ساڑھے مولوی صاحب دا بھی تو ہے مسئلہ ہے نا. ایک بندے نو حدیث سنائی آندھا ساڑھے پینڈ دے مولوی صاحب نے انہاں مشورہ کرانگا بھی حدیث مننی ہے کہ نہیں. میں کہا اللہ کے چتر تیرے سر چے 100 بار کے اتو حکے دا پانی پائے بندہ. حضرت امام حسن بصری نے اپنا فتویٰ واپس لیا. کیوں؟ اَن یقولوا سمعنا، بولو بولو، وَأَطَعْنَا، اسی سن بھی لیا تے اسی من بھی لیا. سبحان اللہ سبحان اللہ. حضرت ابو سلمہ کہہ دے رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر تے جلیل القدر صحابی نے تے گل سننے والی جے انہاں کو ایک مسئلہ پوچھن والا پوچھ دا آندہ جی عورت جیڑی ہے او دا خامد فوت ہو گیا تے عورت حامل ہے او دی عدت کنی ہوئے گی؟
حضرت ابو سلمہ نو آن کے ایک بندہ مسئلہ پوچھدا ہے، عورت حامل ہے تے او دا خامد فوت ہو گیا ہے، او دی عدت 4 مہینے 10 دن ہوئے گی یا کہ او دی عدت وضع حمل ہوئے گی؟ تے حضرت ابو سلمان دے نے نہیں او دی لمبی عدت ہوئے گی۔ لمبی تو مراد کی ہے اگر او دا حمل 2 مہینے دا ہے تو پھر جب تک بچہ پیدا نہیں ہوئے گا او دی 7 مہینے عدت ہوئے گی۔ اگر بچہ پیدا ہو گیا چھیتی پھر بھی 4 مہینے 10 دن ہوئے گی۔ تے پیغمبر دے صحابی حضرت عبداللہ بن عباس موجود نے، آندے نے ابو سلمہ جی میں تھانو ایک نبی دی حدیث نہ سناواں؟ تساں اپنا فتویٰ دے لیا ہے تو میں پیغمبر دی حدیث نہ سناواں؟ فرمان لگے کیوں نہیں؟ حضرت عبداللہ بن عباس فرماندے نے میں جگاں دے پیر دے کول ہاں تے بدر دے اندر اللہ اکبر ایک بی بی سبیحہ بنت حارث ایدا خامد بدر چ شہید ہو جاندہ ہے تے 20-22 دن تو بعد دا بچہ پیدا ہوندا ہے تے جگاں دے پیر فرماندے نے بی بی تو نکاح کر سکنی ہے، تیری عدت ختم ہو گئی ہے۔ حضرت ابو سلمہ نے جدوں مسئلہ سنیا تے آندے کی نے ہائے ہائے عبداللہ میں تیرا کنہ الفاظانہ شکریہ ادا کراں، تو ایک بھلے بندے نو رائے پا دیتا ہے این یقولو سمینا و اطانا۔ یہ ہے منہج اہل حدیث، یہ ہے مسلک اہل حدیث۔ ساڈی دعوت بالکل کھری سیدھی سادی، چونکہ چنانچہ یونین تقاضے تو پاک ہے۔ اسی آنے آ جاؤ خالص قرآن حدیث دا جنہ دیسی کے ہوئے اہل حدیث دے ممبر تو ملے گا۔ اہل حدیث ملاوٹ تو بالکل پاک، کسی دا میدا برداشت کردہ نہ کرے، ہاں نبی دی وراثت چو ورتانا ہی ورتانا ہے۔ آئیے کیوں نہ میں آگے چلا، میرے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی نے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے کول ایک بی بی نو لیاندہ جاندہ ہے، آندے نے جی اس بی بی نے بدکاری کر لئی ہے۔ حضرت عمر آندے نے انہوں لے جاؤ مدینے تو باہر تے جا کے انہوں زمین چ گڈ کے پتھر مار کے رجم کر دیو۔ صحابہ انہوں لے گئے مدینے تو باہر کھڑیا، ٹویا کڈیا، لگے ٹویا کڈن تے حضرت علی اونٹ چار دے ہن پہ۔ حضرت علی آندے نو کی لگے ہو کرنا؟ ایس عورت نو حد قائم کر لگیا، انہیں بدکاری کی تھی۔ حضرت علی آندے نے یہ تو بیچاری پاگل ہے، پاگل تے حد قائم نہیں ہوندی، تھانو کی نے بھیجیا ہے؟ اے جی حضرت عمر فاروق امیر المومنین نے فتویٰ دیتا ہے، فرمایا ٹھہر جاؤ، اس عورت نو کچھ نہ کیا جائے، پہلو منو امیر المومنین نہ گل کر لیندے۔ حضرت علی آئے، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ملے، فرمایا عمر جی اس عورت دے اتے حد قائم کرن دا فیصلہ تسی دیتا ہے؟ فرمایا میں دیتا ہے۔ فرمایا پیغمبر دی حدیث ہے رفع القلم عن الثلاث، 3 بندے ایسے نے جنہ تو اللہ نے اپنی قلم نے چک لیا۔ پہلا بندہ اے وے السبی حتی یبلغا، گل غور نہ سنیا جو السبی حتی یبلغا، بچے کو گناہ سرزد ہو جائے او دیتے حد قائم نہیں ہوتی جب تک وہ بالغ نہ ہو جائے۔ دوسرا بندہ النائم حتی یستیقظا، تے ستا بندہ جیڑا ہے وہ خواب چ کڈے کڈے وڈے گناہ کرتا ہے، وہ دیتے بھی حد قائم نہیں ہوتی جب تک وہ بیدار نہ ہو جائے۔ خواب دے وچ بندہ کڈے کڈے وڈے گناہ کرتا ہے تے بندہ اٹھ کے اپنی خواب بیان کرے انہوں پھڑ کے لمحہ پالو، بولتے نہیں۔ ستے بندے تے بھی حد قائم نہیں ہوتی جب تک بیدار نہ ہو جائے۔ تے تیسرا بندہ عمر جی المجنون حتی یفیق، پاگل بندے تے بھی حد قائم نہیں ہوتی جب تک ٹھیک نہ ہو جائے۔ عمر میں تیرا فتویٰ مننا کہ محمد دی حدیث مننا؟ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے سن کے کیا کیا بول دے، حضرت عمر نے کہا بھی نہیں تیرا فتویٰ بادشاہ ہے،
بولتے نہیں تیری حدیث بات چاہیے علی ہوں میں کی کرا میں تو فتویٰ دے چکیا حضرت عمر نے حدیث سنی آندے نے اللہ اکبر لولا علی اللہ ہلاک عمر اگر آج علی نہ ہوندا عمر ہلاک ہو گیا سی اسے ٹائم اس عورت نو واپس بلایا اینو کہی دے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم حضرت عثمان بن عفان دی خلافت دا دور ہے ایک بی بی پیش کی جاندی ہے جی عورت نے 6 مہینے تو بعد بچے نو جڑا جنم دیتا ہے تے حضرت عثمان آندے نے بی بی یہ بچے دا کی قصور ہے اینو لے جا تے جا کے نو پہلو کھانا کھوان دی عادت پا تے بی بی نے تھوڑے ہی دنوں دے اندر تھوڑے مہینیاں اس بچے دے ہاتھ چ روٹی دا ٹکڑا پھڑایا تے حضرت عثمان دے کول آ جاندی ہے میرے عثمان آندے نے دا بچہ رکھ لو اینو پتھر مار کے رجم کر دیو 6 مہینے دا حمل ہوندا ہی نہیں اس بی بی نو بھی لے کے جا رہے ہیں تو اگوں ہی حضرت علی آ رہے ہیں حضرت کتنے چلے ہو ہے جی ایسا عورت نو رجم لگیا کر کیوں جی انہیں 6 مہینے تو بعد بچے نو جنم دے دیتا ہے 6 مہینے کا حمل نہیں ہوتا کہنے لگے واپس آؤ عورت نو بھی نال لے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے کول آ کے نا حضرت علی آندے نے جی اس بی بی دا کی قصور ہے اے نے 6 مہینے تو بعد بچے نو جنم دیتا ہے حضرت عثمان آندے نے انہیں ٹھیک کیتا ہے یہ 6 مہینے کا تو حمل ہوتا ہی نہیں حضرت علی آندے نے عثمان جی کدی قرآن نہیں جی پڑھیا کہنے لگے قرآن تو میں روز پڑھنا فرمایا تو ہاں نہیں پڑھیا یہ پڑھیا ہوتا تو اس بی بی تے حد نہ قائم کر دے فیصلہ نہ دے دے فرمایا علی دسو قرآن میں روز پڑھنا فرمایا قرآن چاہیا حملہ و فصالہ ثلاثون شہرا حمل تے دودھ پلان دی جڑی مدت ہے وہ 30 مہینے میں حمل تے دودھ پلان دی عدت کنی ہے مدت 30 مہینے میں تے عثمان جی ہاؤ لئی نہیں کام ہی لئی نہیں دودھ پلان دی مدت کنی ہے 2 سال یہ 30 تو 24 مہینے کرتے تو باقی کنے میں 6 تو 6 مہینے حمل دا ہی نے قرآن بیان کرتا ہے عثمان تو کون ہے حد قائم کرنے والا حضرت عثمان کہنے لگے اللہ اکبر لولا علی اللہ ہلاک عثمان اگر آج علی نہ ہوتا عثمان ہلاک ہو گیا سی قرآن دی آیات آئی عثمان نے اپنا فتویٰ وہ بولو تو صحیح کی ہویا جے تے مولوی کیوں نہیں لیندا بول دے نہیں مولوی کیوں نہیں لیندا جے عمر اپنا فتویٰ واپس لے سکتا مولوی کیوں نہیں لیندا یہ مولوی نو پیڑ پیندی ہے انہوں حدیث سناؤ یہ اپنے مسئلے بیان کرتا ہے میں تے 1000 دفعہ ممبر تے چڑھ کے قرآن پڑھ کے وضو کر کے کیا ہے کہ لوگوں نبی نے اپنی زندگی چیک رکعت بھی رفع الیدین کرن تو بغیر نہیں پڑھی اور ایک گل میں کعبۃ اللہ چ مقام ملتزم نہ چمبر کے بھی کہاں گا او دے باوجود پتہ کیا نا یہ جی ایک وابی قسمہ چک سکتے ہیں اہی نہیں یہ قسمہ وہ چکتا جڑا جھوٹا ہوئے لو ننکانے دے قریب ایک پنڈ ہے مرزا نو پتہ ہے اوتھے میں تقریر کی تھی میں قرآن پڑھ کے کیا کہ نبی نے ایک رکعت بھی رفع الیدین کرن تو بغیر نہیں پڑھی دیوبندیاں دا مفتی وچ سی وہ آ گیا ایتھے میرے کول انہیں کہا یہ سولے کرخی دا تو حوالہ دیتا ہے وہ ایویں نہیں ہے کیویں میں کیویں میں تو کیا جی قرآن حدیث چھڑ دیو تو امام دا قول مان دیو ایویں نہیں ہے میں کیویں میں تو دس دے ہندا جی اوتھے لکھیا قرآن دی ایت امام دے قول دے مقابلے چ آ جائے ایت نو منسوخ سمجھا جائے گا تو میں کہ میں کی آکھیا حدیث آ جائے حدیث نو منسوخ سمجھا جائے گا میں کہ میں کی کیا تو منسوخ کہنا پیا تے میں پنجابی جھٹکی زبان سے کہہ دیتا ہے منسوخ تو مراد چھڈنا ہی ہے نا تو میں کیا قرآن حدیث کے مقابلے جی امام دا قول آ جائے قول نہ چھڈو قرآن حدیث چھڑ دیو میں کی کیا
تو آپ قرآن پڑھ کے کیا یہ نبی پاک نے ایک رکعت نہیں پڑھی. وہ میرے کول کھلوتا ہے, میں اٹھ پیا کرسی, میں وہ سر تے قرآن رکھ دوں. میں تو کہہ کے ایک نماز نبی پاک نے اپنی زندگی رفع الدین کرم تو بغیر پڑھی. کلپ موجود ہے, مولوی قرآن پڑھا کرے میں وہ سر تے رکھا ہوں, پڑھا کرے میں سر تے نس گیا, قرآن دے حلف نہیں دے سکیا. میں کیا آؤ میں اپنے مسلک دا حلف دینا کہ زمین دی دھرتی تے سچا ترین مسلک ہے, وہ مسلک اہل حدیث ہے. رب دے قرآن دا نا اور محمد دے فرمان دا نا مسلک اہل حدیث ہے. اہل حدیث کوئی قدم ایسا نہیں چکتا جنہاں پیغمبر دی حدیث دے مخالف ہو. نماز دے اندر فاتحہ میں کیا جاؤ میں قرآن اگے رکھ کے پھڑ کے بھی کہاں گا کہ جڑا بندہ نماز چ سورت فاتحہ نہیں پڑھتا وہ نماز دی رب نو لوڑ ہی کوئی نہیں, لوڑ ہی نہیں. نمازاں ضائع مت کیجئے, چھڑ دیو حنفی نماز محمدی نماز پڑھیا کرو, حنفی نماز دا کھڑا چھڑ دیو. آئیے حضرت عمر بن عاص قید رضی اللہ تعالی, یہ کون نے عمر جدو اسلام قبول کرنے واسطے آئے نا حضرت عمر تے اے ہاتھے نہ بیعت کرنے واسطے اگے کیتا تے پیچھے کھینچ لیا. اللہ رسول فرماندے نے کی ہویا عمر؟ محبوب جی ایک گل دسو, میں بڑے ظلم کیتے نے کفر چ, بڑے قتل کیتے نے, بڑے گناہ کیتے نے, منو پہلو چھوٹ ہی دیو. اے جڑے ظلم میں کردا رہا تے تھوڑے خلاف لڑدا رہا تے تھوڑے صحابہ نو میں بڑا شہید کیتا ہے تو انج بھی بڑے ظلم کیتے نے, یہ سارا کچھ جڑا کیتا ہے اللہ منو معاف کرے گا؟ پھر میں بیعت کراں گا. گل سیدھی جئی. حضرت عمر کہنے لگے بیعت تاں کراں گا جڑے کفر چ گناہ کیتے نے انہاں دی معافی دی ضمانت تسی دے دیو. تے جگاں دے پیر نے زبان کھولی تے موتی رولے, فرمایا عمر ان الاسلام یہدم ما کان قبلہ. عمر جڑے تو پہلے گناہ کیتے نے نا جدو تو کلمہ پڑھ لینا رب نے وہ سارے ہی ملیا میڈ کر دینا. یہ دی ضمانت میں محمد تینوں دینا. انہیں کلمہ پڑھ لیا تے حضرت عمر بڑے جنگجو آدمی نے, بڑے ہی سیانے تے بڑے دنا آدمی نے. جدو انہیں کلمہ پڑھیا تے آقا فرماندے نے میرے صحابیو مکے والیاں نے اپنا جگر کڈ کے تھوڑیاں تلیاں تے رکھ دیتا. عمر نے کلمہ پڑھیا تو فرمایا مکے والے نے اپنا جگر کٹ کے تھوڑیاں تلیاں تے رکھ دیتا ہے. یہ مکے دا جگر سی عمر بن عاص رضی اللہ تعالی. تے فرمان لگے جیڑے علاقے چ لڑن واسطے گئے نے یہ عمر ہوئے جنہیں بیت المقدس فتح کیتا سی حضرت عمر دے دور چ. یہ وہ عمر بن عاص. مصر بھی فتح عمر بن عاص نے کیتا سی. بڑے لیڈر بڑے جرنیل آدمی سن. تو میں کہنا اللہ آج بھی کوئی عمر پیدا کر دے, اوچی کہو آمین. آج بھی عمر پیدا کر دے, آج بھی صلاح الدین ایوبی پیدا کر دے. اللہ مسجد اقصی ڈیگ دیے پئی, فلسطین تے نکے نکے بچے انتظار کر رہے. خدا دی قسمیں پھول ورگی ننی جی بچی تے شہید ہوئی وہ باپ انہوں اپنے اسرا بازوਆਂ تے لے کے نا تو انہیں پیار کر رہا ہے, انہوں بلا رہا ہے. انہاں کپڑیاں چی غسل دے کے انہوں دفن, غسل بھی نہیں دیندے, انہاں کپڑیاں چی لپیٹ کے دفن کری جا رہے. نکے نکے معصوم بچے. اللہ اصحاب بدر واسطے 9000 فرشتہ آسمان تو آیا. اللہ اج تو اوہی اللہ ہے تو فلسطین دی مدد واسطے بھی آسمان تو اپنے فرشتے بھیج دے. اللہ ساڑیاں حکومتاں دے بے بس ہو گئیاں, بزدل ہو گئیاں. اللہ اسلامی ملک بڑے نے, فوجاں بڑیاں نے, لیکن اسلامی ممالک دے جرنیل, اسلامی ممالک دے بادشاہ اور حکمران اللہ چپ نے, تماشا دیکھ رہے نے. کہ اللہ تیری مدد تے کتے نہیں گئی. اللہ فلسطین دے مسلمانہ دی مدد فرما. حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ شام دے اندر گئے نے,
تے اتنے طاعون دی بیماری پھیل جاندی ہے 30,000 دا لشکر ہے تے 6,000 بچے ہے باقی سارے نبی دے صحابہ شہید ہو گئے طاعون دی بیماری تے حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے اپنے اپنے سامان بن لو تے شام نو چھڈ کے نکل جاؤ تے ایک صحابی میرے پیغمبر دے نے حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے عمر کان کھول کے سن لے میں تینوں پیغمبر دی حدیث دسنا چاہنا آقا نے فرمایا سی جس علاقے چلے جاؤ طاعون آ جائے وہ علاقہ چھڈنا نہیں تے جے اس علاقے تو باہر ہوتے ہوتے اندر وڑنا نہیں تو کیوں صحابہ نو کڈ رہے ہیں تو کیوں کہنا طاعون دا علاقہ چھڈ جاؤ میں تیرا فیصلہ ویکھا کہ محمد دی حدیث ویکھا صلی اللہ علیہ وسلم حضرت عمر بن عاص نے اپنا فیصلہ واپس لیا یہ دا نام ہے مسلمانی کیوں لیا ان یقولوا سمعنا وَأَطَعْنَا آئیے ذرا غور کیجئے میرے پیغمبر دے صحابی حضرت ابو مرشد غنوی کہہ دے رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے کول آندے نے آن کے آندے نے محبوب جی میں کلمہ پڑھنا چاہنا لیکن میں چوری بھی کرنا چاہنا میں چوری کرن دا بڑا ماسٹر ہاں چوری کرن دا بڑا میں فنی ہاں جے چوری کراؤ گے تو میں کلمہ پڑھ لینا تے جے چوری نہیں جے کرانی میں نہیں پڑھنا کیونکہ میرا چس بڑا پیڑا ہے میں چوری کرن تو بعد نہیں ہونا تو ہاں میرے ہاتھ لائی ہڑنے تے نبی علیہ السلام مسکرا کے فرماندے نے ابو مرشد تو کلمہ پڑھ لے ہی تیرے کو چوری بھی کراواں گے چوری دے وچ جنت بھی لے کے دیاں گے کیسی گل ہے یار لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ گل سننا لیے ملک صاحب آدھے نے ٹھیک ہے جی تھوڑے دن ہوئے نے آقا فرماندے کون ہے بھائی کون ہے مسجد نبوی جی سارے صاحب کیڑا بندہ ہے وہ مکے کافراں نے مسلمانوں نے اپنے گھراں وچ قید کیتا ہے کیڑا بندہ ہے جڑا انہاں قیدیاں چوں ایک قیدی لے آئے گا میں محمد نو ایک قیدی دے وچ جنت دی بشارت بھی دے دیاں گا جنت دی ضمانت میں محمد دینا صلی اللہ علیہ وسلم ابو مرشد وچ بیٹھے اٹھ پے کہنے لگے جی یہ کام میں کراں فرمایا ویکھ لئی آندا اللہ رسول پورا سامان سر تے بن کے رکھ لانا پورا پنڈ میرے پیچھے دور پہ میں نہیں کدی پھڑیا گیا میں تنی بڑا اس کام دا فرمایا جا پھر بیوی نہ مشورہ کر لے کر اپنی بیویاں نہ مشورے کریا کرو اپنے آپ ہی باہر کاروائی نہ پا چھڑیا کرو سن لے تو ہی دھیان کیوں جی جیڑا بھی کام کرو اپنی بیوی نہ مشورہ کریا کرو بیوی نہ اچھا مشیر تھانو کو نہیں لبنا نبی علیہ السلام کو ایک بندہ آیا نا جی میں اپنی بیوی نہ مشورہ کر سکنا آپ نے فرمایا تیرے آن تو پہلے میں بھی تیری ماں عائشہ نہ کہ معاملے جی مشورہ ہی کرنا ہے اللہ اکبر گیا کر آندہ اللہ علیہ جنت محت ہی لبن رہی ہے فرمایا کی ہویا جیڑا کام میں کفر چ کرنا وہ دی اسلام چ لوڑ پہ گئی ہے جنت محت ہی ہوئی نالے میرا چس پورا ہونا نالے جنت لبنی ہے ہاں جی یہ دنوں کم چنگا کرے ہاں جی یہ ٹھیک ہے میں نال ہوں تھوڑے مشورہ کیتا ہے مدینیوں نکلتا ہے مکے پہنچے ہے جا کے بیت اللہ دا طواف کرتا ہے صفا مروہ دیاں سائیاں کرتا ہے تے رات حرم چ گزارتا ہے رحمت دے پرنالے تھلے تے دن چڑھیا ویندا ہے کتھے کتھے مسلمان ڈکے نے سارا جائدہ لے کے نا رات نو انہیں کند ٹپنی اندر تے جو 4-5 جڑے قیدی ملنے انہوں نے مدینے تو باہر کڈ کے نا انہوں نے بیڑیاں توڑنے چلو بھی تو ہی مدینے پہنچو 8 کو دن لگے مکہ ویلا ہو گیا آندے نے رات نو میں کندہ ٹپنیاں تے دنے میں رحمت دے پرنالے تھلے بہ کے تسبیح پھیرنی کسے نو نہیں پتا گیا صوفی کام پانڈے ہیں کئی بندے صوفی ہوندے نا چپ کیتے کام پائی جاندے اللہ اکبر آندے نے کسے نو مکے جی نہیں پتا سارے مکے دے کافر پریشان ہو کیڑا بندہ جڑا رات نو ہوندا پتا بھی نہیں لگدا تے ساڈے قیدی گھراں دے گھر اونے ویلے کر چھڑے نے
आंदे ने 9वां को दिन सी ते उच्ची सारी बिल्डिंग सी तो उहदे साए च मैं खलोता तो हुण मैं वेखना भी भी घर वेला हो गया, भी हो गया, भी हो गया, रह केड़ा गया। हुण मैं सोचण डिया तो एक बीबी आ गई जिहदा नाम नाक सी, आन के आंदी अंत मरसद, ये तू मरसद है। मरसद दे इस बीबी नाल तल्लुकात सन जदों कलमा नहीं सी पढ़िया, इहदे घर आउंदे जांदे सन। उन्हें कहा वे मरसद, मरसद ने हुण नीवी पाई है, मरसद बोलता नहीं ते रात दे नेरे च कोई जवाब दिता लाहौरियो, उन्हें मेरे सीने नूं ठार के रख दिता। मरसद आंदे ने बीबी इन्हां अखां ने हुस्ने मुहम्मद नूं वेख लिया, इन्हां अखां च होर कोई हुसन जचदा ही नहीं। बीबी आंदी है मैं रौला पा देंगी, मैनू पता मक्का तू ही वेला करना पिया, मैं तेनू जाननी हाँ, नहीं तो मेरे आखे लग मेरे घर चल आ, मेरे को रह, मेरे को रात गुजार, तेनू सुकून बनाएगा। फरमाया बीबी जिदा कलमा पढ़ लिया उन्हें गैर वाल अख चुक के वेखन तो मना कर दिता है। अल्लाह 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 मैं तेरे आखे नहीं लगना। वो आंदी मैं रौला पा देंगी लोगों जेड़ा मक्का वेला कर छड्डन लगा अबू मरसद आंदे ने पा दे, उन्हें रौला पा दिता, लोग अगे ही तार आंदा 8 को बंदे निकले मेरे मगर मगर, मैं अगे अगे, तो थानू पता मौलवी दौड़िया एडी छेती फड़िया भी नहीं जाता। अगे अगे टोया आया, टोया आंदे मैं टोया टप्पन लगा ना तो टप्पिया ना गया, वड्डा सी मैं विच डिग पिया। वो 7-8 बंदे टोए के किनारे दे बैठ खलोते ने, आंदे ने बंदा सी इत्थे गया किथे। नबी दी सक्की चाची अबू लाहब दी बीवी जदों तब्बत यदा अबी लहब व तब नाज़िल होई ना ते इन्हें लितर फड़िया ते नबी पाक नूं मारन वास्ते आई हरम च। अबू बकर वाल वेंदी है, अबू बकर नजर आउंदे ने, आका वाल वेंदी, आका नजर ही नहीं आउंदे। अबू बकर रोंदी है आका किथे, मुहम्मद किथे ही। अबू बकर ने पैगंबर दा बाजू फड़ के ता कीता, फरमाया चाची नबी दा बाजू ते मेरे हाथ च, फरमाया मैनूं नजर नहीं आ रहा। इत्थे पीर चाची नूं नजर नहीं आ रहा, उत्थे पीर दा मुरीद टोए च बैठा काफरां नूं नजर नहीं आ रहा। इन्हां ने अपनी सलवारां थल्ले कीतियां तहमत, इन्हें टोए च पेशाब करना शुरू कर दिया। हम मरसद आंदे ने मैं उठिया ना, मैं कहा 8 जने ने ना मार मार के मेरा जी बेड़ा कर खड़ी बहरहाल इन्हों का पेशाब मेरे ते पिया। आंदे ने मैं चुप करके बैठा रहा, ये चले गए भी बंदा निकल गया किस पासे हुंदा ते उठना पैंदा। चश्मे ते गए कपड़े धोते, आंदे नहाता मैं सूट धोता, इको ही सूट से उन्होंने निचोड़िया पाया, जेडे रह गए वो भी लैके मदीने च गया। तो मैं जाके महबूब जी तुसीं फरमाया सी कि जेड़ा एक कैदी लियागा मैं जन्नत लैके देंगा, कैदी भी जरा लैन च खिलार के गिन लै, रब को इन्नियां जन्नतां भी लै दे। ते नाल ना अगली गल जी मैं तुहानूं हुण सुनाना चाहना वो सुना के मैं अपनी बात नूं मुकावां इंशाअल्लाह, फिर अगले जुमे इत्थों ही मजमून शुरू करांगे। अल्लाहु अकबर। ये ना चंद दिन गुजरे ना ते इनू अन्नाक ना प्यार बड़ा ते बड़ी मुहब्बत है, ते जग्गां दे पीर को आ जांदा है, वेंदा है ना अल्लाह दे रसूल कल्ले बैठे ने, आके कोल बह गया, अल्लाह रसूल मैनू बीबी अन्नाक ना प्यार बड़ा है, अगर इजाजत दे तो मैं उहदे नाल निकाह ना कर ला, मेरे को रहा नहीं जाता, गल सीधी जही है, मेरे नाल उहदे बड़े तल्लुकात रहे ने। ते जग्गां दे पीर चुप ने, कोई जवाब नहीं दिता। ते दूजे दिन फिर आउंदा है, फिर यही गल सुनांदा है, नबी अलैहि सलाम खामोश ने। तीसरे दिन आउंदा फिर यही गल सुनांदा है, ते आसमान तो आवाज आउंदी है, अज़ानी ला यनकिहु इल्ला ज़ानियतन औ मुशरिकतन वज़ानियतु ला यनकिहुहा इल्ला ज़ानिन औ मुशरिकुन व हुर्रिम ज़ालिका अलल मुमिनीन। मेरे महबूबा अपने यार नू कह दे जानी मर्द निकाह करे मगर अपने वर्गी जानिया औरत ना, ते मुशरक मर्द निकाह करे मगर अपने वर्गी मुशरका औरत ना। व हुर्रिम ज़ालिका अलल मुमिनीन। सोनिया कह दियो वज़ानियतु ला यनकिहुहा इल्ला ज़ानिन औ मुशरिकुन, ते सोनिया ज़बाने नबूवत चो इन्हू सुना दे व हुर्रिम ज़ालिका अलल मुमिनीन। रब ने मोमना वास्ते जानी औरतां हराम कर दित्तियां ने।
حضرت ابو مرشد آندے نے جدوں اے قرآن نازل ہوندا ہے اس تو بعد پوری زندگی گزر گئی، جس عورت تو بغیر میں رہنا نہیں سا، میں اس عورت دے بارے کدی سوچیا بھی نہیں۔ کیوں؟ انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ وآخر دعوانا ان الحمد